تے پڑھی کربلا وچ نماز سید، پیراں ہیٹھ اسلام نوں رولیا نہیں۔ حق باطل حسین جدا کیتا، سودا گھٹ توحید دا تولیا نہیں۔ تے لاشہ اکبر دا لا لیا نال سینے، او کلمہ اف زبان چوں بولیا نہیں۔ پتر ویر بھتیجڑے شہید ہو گئے، لال فاطمہ دا یارو ڈولیا نہیں۔ تے گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نیں۔ اصغر ہتھاں دے وچ کہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نیں۔ تے چڑھ کے نیزے دی نوک اتے، او جھاتیاں بوہے یار دے پانیاں اوکھیاں نیں۔ دائم اکبر جوان دی لاش اتے، ہنجو نال وگانیاں اوکھیاں نیں۔ او دل دے سوز باجھ نہیں پتہ لگدا، سنیے کربل دا حال تے کی ہوندا۔ پچھو 10ویں محرم دا عاشقاں نوں، جدوں آوے خیال تے کی ہوندا۔ تے پیو دے ہتھاں وچ تڑف کے اک واری، اوئے اکھاں میٹ لے بال تے کی ہوندا۔ پچھو صائم محمد نوں وچ کربل، لٹی جاوے جے آل تے کی ہوندا۔ سارے وارو واری شہادتاں دے رہے نیں۔ علی اکبر دی جس ویلے شہادت ہوئی اے تے عمرو نے آکھیا بھئی ایہہ لے جا، ایہدا ای تینوں مان سی۔ سرکار نے جس ویلے علی اکبر دا لاشہ لیا کے رکھیا، حضرت بی بی شہر بانو فرماندیاں نیں، آقا میرے سرتاج، اج توڑی میں تیرے کول کجھ نہیں منگیا۔ تسی سخی ہو، اج تک میں کجھ نہیں منگیا، اج تہاڈے کول ضرور کجھ منگنا اے۔ آکھیا، شہر بانو دس۔ آکھیا، 6 مہینیاں دا بال اے تے پانی دے نال تڑپ تڑپ کے ایہدی جان جا رہی اے، تے جے کوئی ساڈے نال اوہناں دا ویر اے تے ہلے لینے بچے نال تے کوئی ویر نہیں نا، تے ایہدے واسطے عمرو کولوں، شمر کولوں پانی منگو۔ آکھیا، شہر بانو، میں اوہ خوددار درویش ہاں، کسے اگے جھکدا نہیں، پر تیرے واسطے چل میں وی تیرا سوال پورا کر دینا۔ پانی اوہناں دینا کوئی نہیں، پر جو توں آہنی ایں تے میں اوہناں نوں آہنا واں بھئی ایہہ بال نوں دیو پانی۔ تے دائم صاحب لکھدے نیں، آئے خیمیاں وچ شبیر جس دم، او شہر بانو پردرد پکاردی اے، ہن تیک نہیں ککھ پرواہ کیتی، دکھ درد فراق آزار دی اے۔ تے علی اکبر وی گیا شہید ہو کے، او مرضی جیویں ستار غفار دی اے۔ تسی بھاگ میرا راج تاج سر دے، بندی جندڑی جان وی وار دی اے۔ اے پر منو اج اک سوال میرا، او رسم مننا سخی سردار دی اے۔ آ کرنی عرض ضرور مجبور آں میں، اگوں جیویں رضا سرکار دی اے۔ اے تڑپ تڑپ او گیا بے دم اصغر، او پئی روح اڈاریاں ماردی اے۔ نازک بال معصوم پھل ورگا، پئی جان پیاس تھیاردی اے۔ اے عمروں شمر تھی منگو دو گھٹ پانی، خطا کی معصوم دکھیاردی اے۔ اے کرو چک کے پیش مت ترس کھاون، اے گل پیا ہوندا صورت یار دی اے۔ تے ایہدے نال کی کسے the very آخر، اے بھولی شکل نری پیار دی اے۔ والی امت دے کیتے بیزار امت، قدرت عجب دائم کردگار دی اے۔ تے امام پاک آہندے نیں، اے تیری عرض دا خاص احساس مینوں، اے تیرے کہے تے قدم اٹھاونا آں، ساری عمر وچ ایہو سوال تیرا، تیرا دل نہ مول دکھاونا آں۔ نہیں تے غیر دے پیش معاذ اللہ، او نہ ای کدی وی ہتھ پھیلاونا آں۔ او خوددار درویش آں شہربانو، چڑھ کے سولڑی صبر کماونا آں۔ تے میری نسل تے ذات صفات سید، او بنا رب نہ سیس جھکاونا آں۔ وچ سخت مصیبت ویکھیا ای، نائیں حال پکار سناونا آں۔ او نانے پاک دے سبق نیں یاد مینوں، فکر فاقہ وچ موج مناونا آں۔ میں فقیر سرحال نشین دائم، اگ محل مکان نوں لاونا آں۔ حضرت امام پاک علی اصغر نوں کپڑے وچ لپیٹ کے تے ہتھاں تے چک لیا تے جا کے تے عمرو نوں کی آہندے نیں؟ او باہر خیمیوں چک معصوم اصغر، تے جدوں فاطمہ دا نورالعین آیا، چادر وچ لپیٹیا وچ رستے، سر زینب تے ہائے حسین آیا۔ اے کردے پین ول تکدیاں نین ڈل ڈل، او دکھی وچ دنیا کی لین آیا۔ ایس سر کولوں کھائے شرم سورج، وائے اج قدمیں سجدے پین آیا۔ اے قدم قدم اتے منہ سولیاں دے، خاکسار سرکار کونین آیا۔ کدھر جائے غریب حسین دائم، کسے طرفے نائیں نظر چین آیا۔ تے تڑپے پیا آکھیا معصوم دل بند اصغر، او کیتا بند قوم اشکیا پانی۔ اج شہربانو مینوں آکھیا اے، ایہدے واسطے منگ لیا پانی۔ او آوے ترس نہ ککھ یزیدیاں نوں، او بند کیتا سادات دا چا پانی۔ پانی بالاں دی اکھیوں ویکھ ویندا، پتھر ہو گئے نیں جا بجا پانی۔ تے بے کساں مظلوماں دی وچ فرقت، اے جوش ماردا وچ دریا پانی۔ سانوں صبر منظور قول کیتا، نہیں تے فلک توں ملے برسا پانی۔ تے اگے عونو محمد شہید ہو گئے، او پیتا جنتاں دے وچ جا پانی۔ ہتھ پھیر سکینہ نوں آکھیا اے، لین گیا عباس بھرا پانی۔ تے زینب اصغر دا آیا ای ترس جے کر، اوہدے لباں وچ ہنجو دا پا پانی۔ پیا دسدا اے میرے وچ ہتھاں، دیسی ایس نوں موت پلا پانی۔ اوئے عمرو سعد نوں کیا حسین اوڑک، اے بچے واسطے کرو عطا پانی۔ عمرو ویکھ حسین ول شک کیتا، لے آیا اے مشک اٹھا پانی۔ او معصوم سی ہتھاں وچ، تے عمرو نوں شک پے گیا بئی جاپدا مشک پانی دی لے کے حسین ٹر چلا اے۔ تے اپنے فوجیاں نوں پکاریا، آکھیا، جے پانی دا گھٹ وی انہاں پی لیا تے ساڈے واسطے مشکل ہو جانا اے۔ تے عمرو ویکھ حسین ول شک کیتا، او لے آیا اے مشک اٹھا پانی۔ او اصغر معصوم سی وچ پردے، جاتا غافلاں لے گیا چرا پانی۔ تے مارو تیر حسین مت لے جاوے، اے پاڑو مشک تے دیو ڈلا پانی۔ تیر حرملہ دا لگا گلے اتے، اصغر پی لیا آخری آ پانی۔ جس ویلے یزید نے آکھیا نا بئی تیر مار کے مشک پاڑ دیو، تے بے دین یزید حرمل نے تیر نشانہ بنھ کے ماریا تے علی اصغر دے گلے تے لگا۔ اور تیر حرملہ دا لگا گلے اتے، اصغر پی لیا آخری آ پانی۔ عرشوں آئی آواز، دلدار صابر، مارے ٹھاٹھ وچ بحر رضا پانی۔ او تیرا مرتبہ امام حق دے، اے قبضے وچ مٹی اگ وا پانی۔ تیری خاک وی سوہنیا عاشقاں نے سمجھ اکھاں وچ خاک شفا پانی۔ تے اراں ویکھ حسین دا صبر کامل، او تڑپن اکھیاں وچوں مکا پانی، دم دم تیرا منتظر دائم، ترسے وچ پیا جام بقا پانی۔ تے قبر ننھی جئی کھود سرکار صابر، اے اپنا ننھا شہید دفنا دتا۔ اے لے مالکا جیویں رضا تیری، دامن چاڑھ حسین وکھا دتا۔ تے ایڈا ظلم نہ ہویا نہ فیر ہوسی، او جیویں ظالماں ظلم کما دتا۔ دھرتی کمبدی ڈولدا پیا امبر، شیر خوار تے تیر چلا دتا۔ اے غنچہ شاخ حسین دا نرم نازک، اے پتھر دلاں نے توڑ وگا دتا۔ شہربانو دی ہو گئی گود خالی، موتی خاک وچ موت رلا دتا۔ تے سارا باغ دا باغ حسین سید، او تیری راہ دے وچ لٹا دتا۔ تیرے فضل سیتی سارے چھڈ پاسے، تیرے بوہے تے سیس جھکا دتا۔ اے سر جائے پر دین نہ جائے ہتھوں، اساں امت نوں سبق پڑھا دتا۔ کیتی ہجرت مدینیوں دین خاطر، کربلا اندر ڈیرا لا دتا۔ تے خانماں برباد حجازیاں نے، او جنگل بن ویران وسا دتا۔ دتا ہتھ نہ فاسق دے ہتھ اندر، سر لاہ کے ہتھ پھڑا دتا۔ اے دتا ہتھ نہ فاسق دے ہتھ اندر، سر لاہ کے ہتھ پھڑا دتا۔ دائم شرع شریف دی لاج رکھی، جھنڈا عشق حضور چلا دتا۔